میں صدقے جاواں مولا علی تو میں صدقے جاواں میں دعا کرانگا مالک ہر سال جو دسمبر دا مہینہ آندا ہے فقیر دا دل کردا ہے اے شیر دے نال ادھر سنی ہن مینوں شیر بڑے ہوئے نے اے شیر بھی اج نوٹ کرنے والا ہے نادر بادشاہ تھا گھوڑے پہ بیٹھا تھا مشیر ساتھ تھے وزیر ساتھ تھے شکاری کتے بھی ساتھ تھے ایک شکار تے نظر پئی بادشاہ نے کہا پھوڑو بھائی مشیر مگر وزیر مگر شکاری کتے مگر شکار اوجل ہو گیا کتے رک گئے بادشاہ جلال میں آیا وزیران کو چھوڑو گیا کہ نہیں جاندے انہوں نے کہا بادشاہ کتے آگے نہیں جا سکتے اس نے وجہ کیا ہے اس نے کہا نجف اشرف کی حد آ گئی اور میں شیر دے لگا سرگو دے آلے ہو پوری زندگی یاد رکھو گے افتخاری دینوں شیر ایک کے اور آسی ساتھ مائک حوالے نادر تیرے شکار سے یہ آشکار ہوا کوئی بھی دور ہو کتے نجف نہیں جاتے اب دونوں ہاتھ اٹھا کے من کنتو مولا ایتی ہاتھ رکھو آسی صاحب تے مائک حوالے میں فقیر نہ کوئی اجازت لواں گا مہربانی میں کوئی مجبوری ہے میری ورنہ میں تانوں سن کے جاندا میرا ویسے بھی تواڈے تو بغیر دل نہیں لگدا میرا بڑا پیارا بڑا ہے یقین کرو میرے غم دا میرے دکھ دا میرے سکھ دا ساتھی آسی صاحب کے بلا لیکن ایک باری بس آخری منٹ بہت شکریہ نورانی رات میں ذکر علی تڑلے نال کر لاؤ دل دے مفتی کو لو پوچھو سجے کھبے نہیں ڈرنا سوشل میڈیا دے کسے بندے کو نہیں ڈرنا ایتھوں پوچھ بولنا کہ نہیں بولنا من کنتو مولا علی علی اچھی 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 من کنتو مولا علی علی من کنتو مولا علی علی من کنتو مولا علی علی میرے نبی نے بولا میں جس کا مولا علی علی ہے اس کا مولا علی علی چاراں دے اندر پنچاں دے اندر دم مست کلندر دم مست کلندر دم مست کلندر صدیق دبیلی عمر دا پیارا عثمان تتارا میں جان پیارا ہے ورد ہمارا ہر درد کا چارا ہر درد کا چارا نعرہ حیدری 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 میری ملاقات آسی صاحب دے نال ریاض الجنہ چوئی میں تو یہ نہیں دسا کہ میری برطانیہ دی کے شہر چوئی اتنے تو ہندی نہیں دی میں نہیں دسا یورپ کتھی ہوئی نا یہ تو میں دسنا ہی نہیں میری ملاقات انہاں نال مدینہ شریف چوئی حضور دے قدمین چوئی ریاض الجنہ چوئی عمرے دے پیکج کنے نے دو جی کنے دو ایک انہاں واسطے ایک تواڈے واسطے تے جدو ریاض الجنہ چ جاؤ سانو یاد رکھنا ریاض الجنہ چ جڑا دو نفل پڑھدا ہے وہ جنتی ہو جاندا ہے میں بابا کی کرتے ہی ان کے دو نفل پڑھیے میں کہ میری بہنیں کی کیتا ہی ان کے ریاض الجنہ چ دو نفل پڑھے میں کہ لبا کی آخے جنت میں کہ جڑا ریاض الجنہ چ دو نفل پڑھے ہوتے جنتی ہے تے جن نے خرید کے دیتا ہے او دا نام ابو بکر صدیق ہے بس نبی پاک کی ہر نسبت کا حیا پھر پڑھیں گے 6 تاریخ کو آئیں گے حق چار یاد پڑھیں گے انشاءاللہ آئیے میں اپنے وطن کا ایک بہت بڑا سرمایہ آپ کے حوالے کر رہا ہوں شالا نظر نہ لگے کسی غیر دی مالک آسی صاحب ایک ایسی ہستی کا نام ہے وہ بندہ اپنی زبان میں آسی کتنے بجے آسی اور بندے سادے نا جی آسی کتنے بجے آسی آسی دو طرح کے ہوتے ہیں 3 طرح کا ایک آسی امید کو کہتے ہیں ایک آسی گناہگار کو کہتے ہیں جو گناہگار ہے اس کے ساتھ عین لگتی ہے جو آسی امید والا ہے اس کے ساتھ علم مدہ لگتا ہے ٹھیک ہے بہت اچھے بچے ہیں آپ الحمدللہ جو عین کے ساتھ ہے وہ افتخار ہے جو امید کے ساتھ ہے وہ علامہ عمران آسی صاحب ہے بس اتنی بات یاد رکھنا ہم جا رہے ہیں آسی صاحب کے مائک حوالے کرتے ہیں مدنی ساؤنڈ والوں کا بہت شکریہ اور جو کیمرے کی آنکھ میں کیپچرائز کر رہے ہیں آپ کی ٹیم ہے ان کا بھی شکریہ میری بہنوں کے لیے ایک دعا ہوتی ہے مالک ایک آس لے کے بیٹھ جاتی ہیں مالک بڑی ایسی بہنیں ہوتی ہیں جن کو بڑے دکھ ہوتے ہیں مالک سیدہ پاکی پاک جوڑی کا واسطہ بی بی پاکی پاک بیٹی کا واسطہ کبھی کسی کو کسی بیٹی کا غم نہ دکھانا
اور جتنے دوست بیٹھے بیٹا تیرا میرا ذکر ساری رات اساں کیتا ہے. نبی پاک کا ذکر ہماری آنکھوں کی ٹھنڈک ہے اور 5 وقت کی نماز حسین کے نانا کی آنکھوں کی ٹھنڈک ہے. بہت شکریہ. سونا جا نعرہ تکبیر. اچھا جی 25 اکتوبر کیڑی جگہ تھی؟ بس سلسلہ مسجد افتتاح ساڑھے عدنان صاحب ماشاءاللہ بھیرا شریف. اے ہے جی رکھ چراغا طاہر آباد بھیرا. بہت بڑی خوبصورت محفل کا ہمیشہ یہ میرا بھائی انعقاد کرتا ہے. آسی صاحب کا بڑا لاڈلا خادم ہے جی. بس کچھ ایسی مصروفیت ہے ورنہ اس محفل میں ہر سال حاضری ضرور ہوتی ہے. بیٹا بڑا پیارا بچہ ہے ہمارا, علی ہو یا عدنان ہو. 25 اکتوبر کو آپ کو دعوت دینے کے لیے یہ ٹیم آئی ہے. خصوصی بیان علامہ عمران آسی صاحب کو ہوگا, شرکت کر کے ثواب دارن حاصل فرمائیں. 30 اکتوبر کو ڈی گراؤنڈ فیصل آباد 1 نہیں 2 نہیں 4 نہیں 40 عمرے کے ٹکٹ نہیں, مکمل پیکج سارے جان دے ہو ہیں. 300 بعد پاندے ہو پہلو پیکج لب دے ہو کہ دھان جا سارے تو انہوں پتہ پیکج کس کو کہتے ہیں. مکمل پیکج انشاءاللہ. تو ملاقات ہوگی آپ سے, شرکت کیجئے گا. 28 نومبر کو شیخو پورا ہو محفل جس میں 30 عمرے کی مکمل ٹکٹ ہیں. میاں صاحب جوان ہوئے کہ نہیں ہوئے؟ تو اسی جوان ہو. اللہ تعالی پوری ٹیم نے جوان رکھی. آج کسر نکل گئی کہ نہیں. میں اس واسطے کرنا کہ نبی پاک دے سارے یاراں دا ذکر ضروری ہوتا ہے. نعت خانوں نو لسٹ دیا کرو کہ جتھے مناقب پڑھ دیں اتنے شان صحابہ بھی پڑھ دیں. کوشش کریا کرو تاکہ کوئی نکتہ چینی نہ کر سکے. آئیے دونوں ہاتھ اٹھا کے تاجدار ختم نبوت. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين.
اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام ناطقانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ مرکزی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان 19ویں سالانہ نورانی رات آپ دے اس علاقہ سرگودہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا بزم نورانی محبان رسول اقبال کالونی سرگودہ دے تمام اراکین خصوصاً جناب عزت مآب حاجی میاں عبدالکریم جویا صاحب، جناب حاجی ظفر اقبال صاحب، ملک محمد اکرم جویا صاحب، جناب سید تنویر حسین شاہ صاحب، ملک مظہر حسین جویا، میاں فواد رحیم، حاجی عبدالباقی، حاجی عبدالباسط، محمد عزیر اقبال صاحب اور جناب بھائی محمد عویس صاحب، ان تمام احباب نے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دی اس نورانی رات نو سجایا۔ میں نو اور آپ احباب نو مل بیٹھ کے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی اس رات دا صدقہ جس رات دی صبحون حضور اپنی ماں دی گودی تشریف لگے آئے، اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ قرب و جوار تو جتنے احباب تشریف لکھے آئے، نبی کریم علیہ السلام دے جوڑے پاکان دی خیرات اچھ اللہ کریم سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے میسر فرمائے۔ گرامی قدر حضرات، نا بھی نورانی رات ہے اور ہے بھی ویخلو نورانی رات ہے۔ یقین کرو تسی ساری رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نور پاک دی اس ریم جمع ساری رات گزار کے جا رہے ہو۔ میں دیکھ رہا کہ سارا تقریباً نوجوان طبقہ بیٹھا ہے۔ اس نوجوان طبقے نو پرفتن دور دے اندر نبی پاک دے ذکر دی محفل ساری رات بٹھا کے رکھنا، اس محفل کروان والے دی اور بزم نورانی محبان رسول دی عظیم کاوش ہے، اور میں انہوں ہدیہ تبریک اور ہدیہ محبت پیش کرنا۔ اللہ کریم آپس اتحاد اتفاق محبت دی دولت انجی نصیب فرمائے۔ قرب و جوار تو جتنے احباب تشریف لے کے آئے ہو، میں ایک ایک نام لواں بڑی لمبی فہرست ہے۔ اللہ سب نو ہر قدم اور ہر سانس دے بدلے نے کے اندر ذخیرے عطا فرمائے۔ اج انتظامیہ میں کہہ رہی سی کہ سانو مولا علی دا ذکر بھی سناؤ تے سید ہزارہ پاک دا ذکر پاک بھی سناؤ، تو اس حوالے نال قرآن مجید فرقان حمیدی آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دیواں، وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تسن خوب پاک صاف تے ستھرا کر دیواں۔ عرض کی تھی یا اللہ اتنے تسا ارادہ فرمایا، ارادے اسی انسان بھی کرنے ہاں، اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے، رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہاں۔ خالق نے ارشاد فرمایا کہ میرے ارادے ٹوٹ دے نہیں، فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون، فرمایا میں کسے بھی کم دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا، وہ ہو جاندہ ہے۔ ہونے ارادہ بھی کہ اے نبی دے گھر والیوں میں تہاڈے تو پلیدیاں دور کر دیواں اور تسن خوب پاک صاف تے ستھرا کر دیواں۔ کون ہے والی نے جدو فران دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت فرمایا انی رسول اللہ علیکم جمیعا، تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تے انبیاء تے رسول تے تہاڈے تو پہلے بھی آئے نے، اللہ نے نبیوں نے شانہ دے کے بھیجیا، معجزات دے کے بھیجیا، نبیوں دیاں ڈیوٹیاں لگا کے بھیجیا، اگر تسی نبی تے رسول ہو شانہ کیڑیاں لے کے آئے ہو تے اللہ نے تہاڈی ڈیوٹی کیڑی لگا کے بھیجے۔ اللہ دی قدرت کنہ نے سماعت فرمایا تے فرمایا سونیا جدو شانہ میریاں پوچھ دے سن 10 دا تورے آئیں،
ہن شانہ پہ تیریاں پوچھ دینے تے دس میں نہ لواں اللہ نے پھر یار دیاں شانہ بھی دسیاں تے یار دیاں ڈیوٹیاں بھی دسیاں پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ بھائی پچھلے سال تساں نورانی رات انج دی سبحان اللہ فرمائی کہ میں سارا سال یاد رہی ہن آج ایک باری پھر انج دی سبحان اللہ آکھو میرا پورا سال گزارا ہو جاوے میں ہون چنیوٹ شہر تو تاجدار ختم نبوت کانفرنس تقریر کر کے آ رہے ہیں اس طرح بہت بڑا اجتماع سی تے چنیوٹ والے نے میں کہہ کے آیا ویکھو میں سرگودے چلیا تو نہ میں انی سبحان اللہ دینی ہے کہ میری تھکاوٹ اتر جانی ہے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چوکے جگا کے ہلا کے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے آج عمرے دا ٹکٹ ضرور لے کے جاوے ہن سنے سٹیج والے ہیں جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے ہن جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام میں تے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جے لوگ پوچھن گلے نو کی ہویا آکھی کملی والے دا ملا سی تے میں سبحان اللہ کہندا رہیا اللہ نے رضا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا پروردگار نے فرمایا میرے یار دیا شانہ پچھن وال اپنے یار نو میں نبی بھی بنایا شاہد بھی بنایا اپنے یار نو میں مبشر کے نذیر بھی بنایا جد یار دیا شانہ تسلیاں ڈیوٹیاں کی باری آئی فرمایا وداعیا الی اللہ پروردگار نے فرمایا کملی والے آؤ شیطان میرے بندیانوں اغوا کر کے لے گیا ذرا میرے بندیانوں میرے والے دعوت دئی جاؤ کملی والے آؤ یزکیہم دیا شانہ لے کے گیا ذرا میرے بندیانوں پاک کری جاؤ عرض کی دیا اللہ دینے بھی تیرے بندیانوں پاک کرانگا میں تیرا آت بھی تیرے بندیانوں پاک کرانگا عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا فرمایا انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا فرمایا کملی والی آؤ دن رات میرے بندیاں پاک کری جاؤ گھر والوں دی فکر نہ کری انہوں میں پاک کر دیواں اللہ نے پاک کیتا ہوئے گا ہر نمازی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر متقی نو حکم خبردار پلیدی دے قریب نہ جاویں پر پلیدی نو حکم خبردار محمد دی آل دے قریب نہ جاویں ہن میرا دل کردہ میں دا ترجمہ میاں محمد بخش گلو کروا کے دیواں بے مرشد چپ روے تجدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ میں تو انہوں ہولے ہولے مولا علی دے دروازے تے لے کے چلے ہیں جنہیں جنہیں میرے نال چلنا اچھا بولے سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دے لیں آل نبی آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میرے اندر دی جان دی بس
पाप नहीं रहते ते मैले अंदर दी जावांदी। मियां मुहम्मद बख्श केड़ा सोना जिहा अकीदा दे रहे, फरमाते ने नाम लिया लख पाप नहीं रहंदे, बस नाम लिया। नहीं समझे ते मैं आसान करा, और वैसा मैंने इंज लगदा मियां साहब कहना चाह रहे ने कि मुसल्ले ते बह के अल्लाह अल्लाह कीतियां भी बंदा पाक हो जाता है, अली अली कीतियां भी बंदा पाक हो जाता है। क्योंकि इन्ने पाक ने नाम लिया लख पाप नहीं रहंदे, इन्हां दा नाम लईए ते बंदा आप पाक हो जाता है। मेरी मिल्लत दे नौजवानों ये सारे दा जिक्र करा तो बड़ी लंबी फरिश्ते आओ उन्हां पाक लोगां चों पाक घराने चों एक ते दो हस्तियां दा जिक्र अर्ज करा। मौला कायनात सदर बज़्म विलायत असदुल्लाहिल गालिब गालिबुन अला गालिब हजरत मौला अली इब्न अबी तालिब रज़ियल्लाहु तआला अन्हु जदों अपनी मां दे शिकम विच आए ना ते हजरत फातिमा बिनते असद रज़ियल्लाहु तआला अन्हा नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम अपनी चाची नूं मिलण वास्ते आउणा ते मौला अली दी अम्मी जान ने उठ के खड़े हो जाना। एक दिन हुजूर ने फरमाया चाची जी तुसी मेरी मां लगदे हो, उम्मी बाद उम्मी मेरी मां दे बाद तुसी मेरी मां हो, ते पुत्र आउं ते मामा नहीं उठ के खलोंदियां, मामा आउं ते पुत्र उठ के खलोंदे ने, मैं आवां ते तुसी ना उठ के खड़ियां होया करो। मौला अली दी अम्मी फरमा लगियां वे कमली वालिया मैं ते होरे ना ही उठ के खलोवां, पर जदों तुसी तशरीफ लेके आउंदे हो ना ते आ जेड़ा बच्चा मेरे शिकम विच ए मेरे पेट च अकड़ जांदा है, ए मैनूं बैठण नहीं देंदा, कहंदा अम्मा उठ के खलो जा वेख नबियां दा इमाम आया है। ए ओ अली है जेड़ा मां दे शिकम विच भी मुहम्मद दा अदब करदा है। नौजवानों जदों मौला अली दी विलादत दा वेला आया ना 9 रजबुल मुरज्जब दी रात है, मौला अली दी अम्मी जान नबी करीम दे ना तवाफ़े काबा कर रही हूं, 1 2 3 4 चक्कर लगाए, जदू चौथे चक्कर दी वारी आई मौला अली दी अम्मी जान दे चेहरे पर मेरे आका ने वेखे आओ, चाची दा चेहरा सुरख हो गया, बड़ी तकलीफ दे असार ने। नबी करीम ने फरमाया चाची जी खैर, अर्ज कर दिया वे कमली वालिया इंज लगदा बच्चे दी वलादत दा वेला आ गया है। नबी करीम ने फरमाया चाची जी तवाफ मुकम्मल करो, अर्ज कर दिया सुनिया इंज लगदा है तवाफ मुकम्मल नहीं कीता जाना। नबी करीम ने फरमाया चाची जी घर लगियां जाओ, अर्ज कर दिया इंज लगदा घर भी नहीं जाया जाना। अचानक काबे भी दीवार फट गई, नाले आबाद आई, अपने घर नहीं जा सकती, आजा मेरे घर आजा मेरे घर आजा। मौला अली दी अम्मी जान हुन काबे च चलियां गईयां। मेरी मिल्लत दे नौजवानों शरीयत मुस्तफा दा कायदा कुलिया कानून है, ये मसला है औरत बच्चे नु जन्म देवे ते 40 दिन तक औरत नमाज न पढ़े, कुरान न पढ़े, कुरान मजीद नु हाथ न लगावे, काबे दा तवाफ न करे, काबे नु हाथ न लगावे। ओ यार औरत ते बच्चे नु जन्म दे के काबे नु हाथ नहीं ला सकदी, ओ किन्ना को पाक होवेगा जेड़ा पैदा ही काबे दे विच पिया होंदा है। ओ किन्ना को पाक होवेगा जेड़ा पैदा ही काबे दे विच पिया होंदा है। मैं ना जे पढ़िया करना काबे च विलादत हैदरती, मस्जिद च शहादत हैदरती, काबे च विलादत हैदरती, मस्जिद च शहादत हैदरती, इरशाद कमली वाले दा है दीद इबादत हैदरती। मौला अली अल मुर्तदा दुनिया ते आए, 3 दिन दे मां बाद मां काबे चो बाहर आई। नबी करीम जदों चाची दे घर आए ना ते हुजूर ने फरमाया चाची जी ले आओ मेरा वीर मेरी गोदी च दे दियो। मौला अली दी अम्मी जान ने जदों अली नु नबी दी गोद च रखा ते छम छम आंसू। फरमाया चाची जी रोंदे क्यों हो?
عرض کر دیا میں کملی والیا سونے آج 3 دن گزرے بچہ دنیا تے آیا تے میں رونیاں اکھ نہیں کھولدا ہورے دی اکھی کوئی نہیں مولا علی نے مسکرا کے مصطفیٰ دے چہرے وال ویکھیا تے حضور فرمان لگے چاچی جی تسی کہندے ہو اکھ کوئی نہیں اے دے ورگی تے اکھ ہی کوئی نہیں اے دے ورگی تے اکھ ہی کوئی نہیں والی تیری عظمت تو صدقے جاواں جدی پہلی اکھ کھلی تے نگاہ مصطفیٰ دے چہرے تے پئی لو جی اویس صاحب کہہ رہے ہو پڑھ دے وہاں کوئی نہیں بولے تسی سبحان اللہ اجے میں شروع ہویا یہ میرے پتہ کی گڈی چوں نکلدے جڑی پہلی گل کن چاکی وہ پتہ کی کہندے نے ایویں پونے 2 گھنٹے تقریر کریا جے تے میں کہا ہو تہاڈا کی جاندا میں جا کے بھائی مجمع بھی پڑھانا ہے ہون بھی کر کے آیا رات پھر 2 تقریر ایک شیخ پورا ایک فیصل آباد پھر گل کرنی پر اے میرا پیار انہاں کو کر دینے کہ میں انہاں نو انکار بھی نہیں کر سکدا مگر میں نہ اپنا امتحان تے نہ تہاڈا میں جلدی تانوں بس جڑی انہاں نے مینوں ترتیب دتی تقریر دی کہ انج کر کے گزریا جے میں انہاں راہاں تو گزردے آ جانا ہے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق کہندے نے شعر پڑھ دیو کونین دی ہر ایک چیز تے قبضہ سونے حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا حیدر کہندا ہے ہن ایک باری سارے بولو حیدر جیڑا عشق دے پیڑے پیدا ہے او حیدر کہندا ہے او منزل تے جاؤ پہنچ دے جن مل گیا رستہ حیدر دا تے کونین دے سارے ولیاں چوں اچائے رتبہ حیدر دا کہندے نے ایک باری پھر پڑھیا جی میں اس بابے چورے والے دا نوکر ہاں ساڈا کوئی بابا وڈیرا 60-70 سال دا ہو جائے نا تے او اٹھدیاں بیٹھدیاں ساڈیاں مائیاں بابے ہائے کر کے اٹھدے نے پر میں اپنے بچپن تو ویکھیا میرے بابا جی تاجدار چورے شریف جدوں اٹھدے یا بیٹھدے سن تے ہائے نہیں سن کہندے سن حیدر آمین آمین میں پڑھنا اچھا جی اجے تسی اگے کے ویکھو جے تے میں شروع ہویا مولا علی جدو حضور دی گودی وچ آئے نا تے حضور نے ہن گڑتی دتی تانوں پتہ اپنی زبان دے چوسے عطا فرمائے ایک دن حضور نے کھجور کھا کے تو دی گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا تو سبحان اللہ ہی نہیں آکھی
کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما. میرے نبی نے کھجور کھا کے گٹک چھٹی, بچے دوڑ کے پکڑ کے منہ چ ڈال لے. حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں او بچہ ہے ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے, یہ بچہ آ کے پیچھے کھلو گیا تے انہیں بھی نیت کر لی. نبی پاک نے پکڑ کے برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کیتا, پھر پیچھے. نماز مکمل کر کے حضور نے فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردا سا, ہوندا کیوں نہیں سا؟ اس بچے جڑا جواب دیتا نا وہ اج دی نورانی رات دا نچوڑ ہے. میرے آقا فرمایا بیٹا میرے برابر کھڑا کیوں نہیں سا ہوندا؟ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والیا تیرے برابر میں کیوں کھلواں؟ امی نے دسیا کہ شب معراج نبی تے سارے آئے سن پر تیرے برابر تے کوئی نبی بھی کھڑا نہیں سی ہویا. او بچہ جنہیں میرے نبی دی کھجور دی گٹک چوس لے. نبی کریم نو ادا پسند آئی تے ہاتھ چکے نبی کریم نے فرمایا اللہم فقہہ فی الدین. عرض کیتی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما, انو دین دا فقیہ بنا. او بچہ ہے جڑا بڑا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنو ترجمان القرآن کہندے نے. عبداللہ بن مسعود فرماتے نے حبر الامہ, اس امت دا سب تو بڑا عالم. او بچہ ہے جنو آج صحابی رسول حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما کیا جاندہ ہے. سرگودہ والے میں سچی دسیو او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او تے امت دا وڈا ہی عالم بندا ہے تے جڑا چوسے محمد دی زبان. پھر اس علی دے کیا کہنے ہو جڑا چوسے محمد دی زبان, جڑا چوسے محمد دی زبان لوے او تے پھر علم دے کیا کہنے. آؤ ایویں نہیں میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا, فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے, علی دا دروازہ ہے. مولا علی المرتضی ایک دن کوفے دی گلی دے اندر جا رہے, ایک بندے نے آواز دے کے آکھیا علی ذرا ٹھہر جاؤ. مولا علی ٹھہر کے قریب آ کے کہنے لگا علی سنیا تینوں جڑا بھی سوال کریے بغیر سوچیا جواب دے دینا. علی تو سوچدا کیوں نہیں؟ مولا علی نے فرمایا دس تیرے ہاتھ دیاں انگلیاں کنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑ ہی کوئی نہیں, ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے, مینوں پتہ انگلیاں 5 ہوندیاں نے. فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے, کائنات علی دے سامنے رہندی. فرمایا جویں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہے. او دے علم دے کیا کہنے. وہ کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. ایک منٹ ٹھہرو بھائی, پڑھنا یا نہ پڑھنا اپنے نصیب نے. میں نقشبندی یا مجددی الحمدللہ. میرے مجدد پاک فرما دینے کہ مولا علی ہمیشہ تو قطب الارشاد مقام تے فائز نے. مولا علی المرتضی دے متعلق میرے مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ اس امت چی نہیں پچھلی امتاں بھی جننے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. اچھا کنے کنے سنیا کہ علی دا ذکر کرنا عبادت ہے؟ او بندہ ہاتھ کھڑا کرے. جنہیں نہیں سنیا او سن لبے کہ میرے نبی دا فرمانے ذکر علی جن عبادہ فرمایا, علی دا ذکر عبادت ہے. ہن عبادت انج کریے کہ میں کہاں گا تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو انج نہیں ہاتھ جو کہ نعرہ مار کے کہنا علی علی ہے. جدھر بھی دیکھو, پھر بولے جدھر بھی دیکھو. تو سارے مل کے میرے نال پڑھیے تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے, جدھر بھی دیکھو علی علی ہے. تو رازدار خفی جلی ہے, جدھر بھی دیکھو علی علی ہے. کعبہ مدینے کی ہر گلی ہے, جدھر بھی دیکھو علی علی ہے. اور جدو میرے آقا ہجرت کر کے مدینے آئے تھے مولا علی جوان ہو گئے, ادھر سیدہ زہرا پاک بھی جوان ہو گئی. سناوا میں علی تزارہ دی شادی.
مولا علی مدینے دی گلی چ جا رہے تھے، حضرت ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالی عنہما دونوں یار ملے تے فرمایا علی تو بھی جوان ہے، نبی دی بیٹی بھی جوان ہو گئی، حضور نو لوگ رشتہ پوچھ رہے نے تے علی تو بھی پوچھ لے۔ مولا علی فرمان لگے رشتہ تے پوچھ لواں پر ساری زندگی محمد دے ٹکڑیاں تے گزاری ہے، کیویں پوچھاں؟ یارہ نے حوصلہ بدایا تے مولا علی ٹوڑے ٹوڑے آکے نا او نبی پاک دی محفل چ بیٹھ گئے، گھٹنیاں تے سر رکھیا تے کدے کدے حضور دا چہرہ ویکھدے نے تے پھر گوڑیاں تے رکھ کے سر روندے نے، پھر ویکھدے نے پھر روندے نے، پھر ویکھدے پھر روندے۔ نبی پاک نے اس طرح قریب بلا کے نا تے اس طرح مولا علی دا ہاتھ چہرہ مبارک اپنے ید اللہ والے ہاتھاں چ لے کے بڑی شفقت نال میرے نبی فرماتے نے علی کیوں پیا رونا ہے؟ تساں ویکھیا ہوے گا کوئی بندہ روندا ہوے نا تے کوئی اودے موڈے تے ہاتھ رکھ کے آکھے نا چل یار چپ کر، او ہور روندا ہے، کیوں؟ انہوں پتہ لگ جاندا کوئی تسلی دین کو چپ کرانا ہے۔ مولا علی روئے نا تے میرے کریم نے فرمایا علی کیوں رونا ہے؟ مولا